پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت منظم طریقے سے اپنے سیاسی مخالفین کو مقبوضہ جموں کشمیر وچ دبانے دے واسطے کشمیری سیاسی قیدیاں دی غیر قانونی حراست کو اور زیادہ لمبا کر رہا ہے۔ کشمیری قیدیوں کو غیر انسانی حالات کا نشانہ بنایا جا رہا ہے، انہاں کو سیلوں تک محدود رکھا گیا ہے اور بھارتی جیلوں وچ ضروری طبی سہولت تے بھی محروم رکھا جا رہا ہے۔ بھارت کشمیری قیدیوں دی غیر قانونی نظر بندی وچ توسیع دے واسطے سخت قوانین دے اوتے عمل کر رہا ہے۔ نظر بند کشمیریاں دے گھر والے بھارتی جیلوں وچ اپنے پیاراں دی حفاظت اور انہاں دی رہائی دے حوالے تے مسلسل پریشان ہیں۔ عدالتی احکامات کے باوجود مودی حکومت کشمیری سیاسی نظر بنداں دی رہائی وچ جان بوجھ کے تاخیر کر رہی ہے۔ گرفتاری اور نظر بندیاں کشمیریاں دی جدوجہد آزادی وچ انہاں دے جذبے اور عزم کو توڑنے دی دانستہ کوشش کیتی جا رہی ہے۔ بھارت تے ماورائے عدالت قتل اور غیر قانونی نظر بندیاں مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو ڈرانے اور انہاں دے اوتے ظلم کرنے دے واسطے ہتھیار دے طور دے اوتے استعمال کیتی جا رہی ہیں۔ بھارت تے وحشیانہ ہتھ کنڈے کشمیریاں کو انہاں دے حق خود ارادیت تے روکنے وچ کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکدے۔ بھارت تے ان اقدامات تھیں قیدیاں دے حقوق تے متعلق جنیوا کنونشن دی سراسر خلاف ورزی ہو رہی ہے اور عالمی قوانین دے بھی بھارت سراسر خلاف ورزی کر رہا ہے۔ بین الاقوامی برادری کو کشمیری سیاسی نظر بنداں دی رہائی دی حمایت وچ اپنی آواز بلند کرنی ہوسی۔ عالمی انسانی حقوق دی تنظیماں کو مقبوضہ جموں کشمیر وچ جاری غیر قانونی گرفتاریاں دا فوری طور دے اوتے نوٹس کرنا چاہیے۔